ظلمت ڈاڑی بس اتنا کرم کمائی راویں غم بھین بھرا دے اجڑن دا ساڈی قوم دلے کھچ پیراں سیداں آزاداراں دی نگری اے اون دا واسطہ پیا لینا جندی امن تا منیندے ہو کوشش کرائے سارے منہ میں روندیاں کھنال امین در وقعے بن بازو جھڑنا اوقا ہے تے اباز دے جھڑن دا واسطہ ہی سارے پردیاں تے ماں شرطونی ان دے علام دا پہرا لئی رام تیکوں مظلوم دواستہ ہے جن لاشاں کفن دے سکھ جرائے ان دے شہر دا کفن نصیب کریں ایویں نیک نصیب بنائی رام آخری دعا بہوڈی دعا جیڑے واسطے مکمل دعا منگائیے اللہ دے میں کوئی گواستہ دےو میں آزاداراں کو کریں خالی نولے سے ہون سخت سوچیں دا رہیاں اللہ واسطہ کیوں خالی نہیں ولیں دا میں کربلا گیاں دکھ ڈھے رہن جدہ وسدہ دکھے میں دکھ بھول گئن میں شام گیاں دکھ ڈھے رہن جدہ علی دیدھی دا روزہ دیتھے دکھ بھول گئے چھے دیارے تھی گئے میں مدینے چولا آج غریب محمد دیدھی میں کلا نہیں میرے نال پورا منڈار لے شام دا ٹائم میں اللہ کو روندیاں کھنا لو واسطہ لے لے جڑا اللہ خالی نہیں ولیندہ کیڑا واسطہ اللہ خالی نہیں ولیندہ تیک واسطہ سین دے پاسے دا اللہ ہو یار اے جڑاں دعا تائیں تائیں پہنچے طالب دوار اس بھیج دیں وقت قیم نہ ڈھیر بلہی راؤں اللہم صلی اللہ محمد و آل محمد
بيبي آدھئے میڈا لحظے دا مہمان بھرا خیمے لنگا ویر شبیر جڑا تیر لگئی پہشانے بند خون کری جنو کر سے جنو کر سے جنو کر سے دل وچ درد آئی ایویں مٹی تے بہ گئے درد نہ ہوندا شام ہون والی آئی گھر تر ونیا دنیا آرام پئی کردی آئی تساں وی آرام کرو بیٹھے تے سارے رون واسطے ہو جڑا مومن جن تک ہے نہیں کر سنگا میرا دی داڑی چمکیا دی کھڑی ہے جڑے تن نازک وچ ٹوٹ گئے نہیں تے چھکوا گن میں رب تیر پیا تا دلہنا کولا مر دے کل ہوسیا جی بی بی آدھئے میڈا لحظے دا مہمان بھرا خیمے لنگا ویر شبیر جڑا تیر لگئی بند خون کری ہمشیر اچھا بابا اچھا نوکر سائی جتنے وار رکھو میں اتنے وار پڑھا بی بی آدھئے میرا لحظے دا مہمان بھرا خیمے لنگا ویر شبیر جڑا تیر لگئی پیشانی وچ بند خون کری ہمشیر شام ہو گئی بڑا لمبا بند کیتے حسرت آئی جو تک راج کے مکان نے وہاں یہ وجہ تمہیں کوئی فضائل دی گل نہیں کیتی میرا دل ہے جو تک راج کے مصائب سنا وہاں سارے جی اکبر دے بابا لاشاں کلیاں چیندہ رہے انشاءاللہ یارہ بارہ مار چاچے فقیر کنوں میں داتو یارہ پڑھ سا بھئی موسیٰ نے کنوں چودہ پڑھ سا انشاءاللہ لاش گینا وے کھائیں مند دارتی تے ہکو وین کریا میرے تسے پرددار میرا اکبر زین تو لہ گئے اجم پرددار اکبر کراج کے نیرونیاں حسین بادشاہ قاسم دے ٹکڑے چون کے گھن آیا اجم بی بیاں قاسم کراج کے نیرونیاں حسین بادشاہ مہمانہ دے نان دے وین کیتے اجم بی بیاں مہمانہ کراج کے نیرونیاں حسین باز شیئو جو وین کیتے جو ہر پرددار اپنی چادر سنبھالی جوانی ہوئی اجم بی بیاں عباس قراج کے نیرونیاں
آخری قربانی یہ 6 مہینہ دا علی اصغر میں کو ویرون کر لڑدی ہن دی قسم ان بزرگاں دی چٹی داڑھی دی قسم ان ماتمیں دے ہاتھ دی قسم عباس تے علم دی قسم اج دی قسم ایدی وڈی قسم چئیمی پتہ نہیں کتنے روسن کتنے نہ روسن کتنے چپ کر ویسن کتنے ہائے کرے سن لیکن ذات دا سیداں علم تے ہاتھ رکھیا دا پیاں وید شہید علی اصغر جے کو مدینے والے پردہ دار رج کے رونے کوئی نہیں بلا ہونے جا رہا کرو آچا سوال سیدادہ سچا نہ ممبر آئی ذات دا سید ہیں قسم وڈی چاہی درسا سنگ نے اکبر قرونین قاسم قرونین عباس قرونین مہمانہ کوئی رونین بی بیان دی مجبوری کیڑی بنی ہے جو علی اصغر کو نہیں رونے درسا مجبوری کرے سو ہائے بابا جی مجبوری آئے پیو دفن کیتے پردہ داراں ارادہ کیتے جو رو وجہ رونیاں کونین سیدہ دے میڈیاں تسیاں بھیڑا غریب دا آخری سلام ہونے ہر پردہ دار کو علی اصغر بھول گئے ہر بی بی آ دیا حسین تیرے با نہ سکن ونے ایمیں حق بڑھدا ہے ایمیں حق بڑھدا ہے ایمیں حق بڑھدا ہے جلان یہ ہوئی ترائے بھیڑا تے ترائے وین سید آدیاں دے نہ کدی چاہے نہیں لفظ ہی ناقصان تھا جہاں بچوں کو سمجھا سی ترائے بھیڑا ترائے وین ترائے بھیڑا ترائے وین ترائے بھیڑا ترائے وین پہلی بھیڑ پوچھے حسین سا کو کہن دے سارے چھوڑی ہوں حسین بادشاہ رونے بھین دو ڈٹھس بولا نہیں بھئی بھین پوچھے دوارے بعد اسا کن ونجنے حسین بادشاہ رونے بھین دو ڈٹھس بولا نہیں ہو بے شیعت ہے نہ کرے تری جی بھیڑ قدم چم کیا دیئے سکیاں بھیڑا نہیں نوکر دی بھیڑ پچھنا یہی تیرے بعد اسا خیمے کی ملاونے ہون حسین رنے بھیڑ دے سارتے ہاتھ رکھیا دا کھڑے میرے بعد نے خیمے حسین نہ لامنے آلیہ بھیڑ میں کو پرانی پوشاک آنڈے میری نماز دا ٹائم قریب ہے بھین ٹوری پرانی پوشاک چاون ریویتی ملے جناب فضا گوالی علی دی دھیکن تیاری اما پرانی پوشاک چاون کیوں میرے حسین منگی ہے موہ تے ماتم کر کے دے حسین پرانی پوشاک منگی ہے ہاں اما منگی ہے دائی آدھی اگر حسین پرانی پوشاک منگیے تا وات ہیک واری ماں کو گر لہا اما پوشاک کا ونیا بادی گر لگ پہ وات یہ ٹر دے لے تیری ماں کی جنہ حسین پرانی پوشاک منگے سمجھے بھینی دا آخری سلام کرنے میں نسنیاں بھیرا دراج کے گل چمگنے تیرے بھیرا والا جیندہ خیمے نہیں بھائی پہلے میں دی پہنے چاچے سائیں بھین پرانی پوشاک چاون بزرگ زاکر ویرون پڑھ دین بڑی مدت دے بعد محمد مصطفیٰ دے ٹر ونجن دے بعد پہلی دفعہ بھین پرانی پوشاک چاہی اور باب علی علی تلوار چاہی یہ ہی کھاتی چے پوشاک بھائی ہاتھی چے تلوار حسین بادشاہ دی تلوار تے نگاہ پئی حسین بادشاہ کو پوشاک بھل گئی اے ایمیں جلدی نال خبال قدم چاکے بابے دی تلوار گھن کے ایمیں ہان اللہ کے
دوہے بازو تلوار دے اتے رکھے نس سجا رخسار تلوار تے رکھے س ہنجو لڑ پین جڑے مومن اشارے دی قدر کر دے میری ذاکری چین تو لکھا بھی اشارہ کوئی نہیں رون دی آنکھا نال تلوار دو رٹھے س بلا رون دی آنکھا نال بھین دو دے کیا دا کھڑے آلیا بھین جنہ کو ضرورت ہے انہ کو دیتی نیوی جہاں نہیں کی تھی میرا دل لکھے یار بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی میں زخمی ہاں میں نہ لڑ سکدا بی بی ادی وات رسا سیدہ دے زخمی ہاں بی بی ادی ایک واری وات رسا سیدہ دے زخمی ہاں اگر مومن دے جگر چو ہائے دی آواز نہ نکلے نا تے شام علی بی بی کنو بہ کے پنا کے ہوئے نو دفعہ بھین پوچھے اکبر دے بابے اکھے میں زخمی ہاں دامی دفعہ بھین پوچھن لگیے سجا ہاتھ بھین دے سر تے رکھے دھا نکل گئی اکبر دے بابے دیا دے تیری قسم ہے میں کو اکبر دی موت کھا گئی اے ہن رونے ہو جائیں تیری دھرتی دے عطا ہوئی اے ہن وین بلند کیتے نے جی میں اکبر دے بابے دی عطا ہوئی نو دفعہ بھین پوچھا حسین آکھے میں زخمی ہاں میں زخمی ہاں میں زخمی ہاں میرا دے گل چ باں پا کے میرا دی پہچان چم کیا دے جتنا ہی زخمی ہیں پتر تعلی دا میں کو ہکو حملہ رکھاویں میں شام دے وینجا توڑ یادی ویسا میرے زخمی میرا جنگ کیتی ہے نوکر سائیں نوکر سائیں نوکر سائیں نوکر سیدہ دے آخری ٹیم منگئی ہے قبر حسین تے میرے ہاتھ ہیں تو ارے رومن دے جذبات کو دیکھ کے ستر میں پہلے پڑھو کوئی نمی تو ارے جذبات کو دیکھ کے میں توہادے وست ستر پیا پڑھ دا حسین آدے آخری ٹیم منگئی تے کو خالی نہ ولیندہ آگے خالی ولی ماں دی دھی ہیں حملے دے بدلے کچھ منگساں دیسیں بھین آدیا منگو بھین دے گلچ ماں پاک کہہ دے منگ دے یو کجاں میں پیا میں دے میدان میرے ٹور ونجن دے بعد انہوں پرددارہ دی پارت ہوئی آج دے بعد انہوں دا حسین تو ہیں انہوں دا اکبر تو ہیں انہوں دا قاسم تو ہیں انہوں دا عباس تو ہیں باو جی جڑا مومنہ دے میرے دلچ کبر حسین ہے آن دا مجلس ہی چاہاں ذاکر دے لفظ دی سمجھ آن دیئے اللہ جانے میرے موں چو ہائے دی آواز کیوں نے نکل دی اتنے پنڈالی چو موں میں دیکھنا چاہنا بھین کو پارت لے کے حسین انتے رچے جیتا دھی گھڑیا سا دھی دا موں چمکیا دے میرے دھی میں پیا میں دا میدان میرے تور ونجان دے بعد میں جا بھینہ کو تانگ نہ کریں جتا جا ملی اتھا انسان کو میں پانی ملی تا پینے چاہا نہ تا منگے گئے تو نہ تو دسے پیو دی دسے دی ہیں جی نوکر سہی نوکر سہی نوکر سہی نوکر بھینہ دا سلام کر کے سدہ عمر ابن سعد دے خیمہ دے قریب ہے لعنت ہوئی حرامی تے جڑے مولا دے دوار بیٹھے ہو میری گوائی دے سو جڑے نوے گئے مالے تو جلد گھن ونجے آج بھی او مقام او جگہ موجود ہے آج بنجو نا آج بھی رونو جگہ موجود ہے میرے امام ان دے خیمے دے ہوتے نیزے دے چنج رکھی چنج رکھ کے سڑ مار کے آدھے میرے ریک میں علی دا پتران میں تیری منت کرنے نہ آیا جیڑی دنیا تے عباس نہیں ہے ریا اتھ میں رہ کے کیا کرنے تیتا اکبر نہیں ریا اتھ میں کیا کرنے دیکھو دسن آیا دین باؤں کھڑے میں دین ترائے بھینہ درتے کھڑی ہے یہ دین لہوڑنے میں دعا منگی کرو بخت تالے بندے تے شالہ کریں وقت نہ اللہ نہ کرے اگر وقت آمنے
دوجی دعا منگی کرو اون دا کہیں شریف نال واسطہ پوے شالا کرے کہیں کمینے نال نہ پوے اگر کوئی غربت تے تانا مارے نا تیر تلوار نیزہ ہر چیز دا زخم مٹ ویندے اون دے دتے تانے دا زخم نہیں مٹ سکدا جدا حسین اکھے ندی مو کھڑے ایک کتا بے پاسے مو کر کے دے حسین ہن تے تے منتیں کرنے جو تیرا ریحا کوئی نہیں او دے دیکھ اے فوجاں سادیاں اے حکومت سادی اے دریاواں تے پارے سادے جڑے اگلا تا نہ مارے نا اے ایک دفعہ اکبر دا بابا مٹی تے بیٹھا ہے وقت مٹی تے اٹھے روایت وچ ملدے میرے امام دی اکھاں وس پئیاں اے کیو جاں تا نہ مارے جڑے تانے تے حسین رو پئے اے تا نہ مار کے دا کھڑے حسین تو اتنا غریب تھی چکے ہیں تیرا 6 مہینہ دا تسا مارا ہے میں جان نہ تیری دھرتی تے اس پنڈال دے وچ امام برگاہ دے وچ آزاداراں دے وچ ساڈے سنی بھرا وی آباد نے گل میری ہن شیعہ نال نہیں گل میری سنی بھرا نال ہے شیعہ دے بچے بھی جان دے اے جڑے سامنے بیٹھے نا اے بچے بھی جان دے جو پانی کہندی ماں دی ملکیت ہے زمانے دے دکھاون واسطے اکبر دا بابا دے تیرے فوجاں من ویساں تیرے حواری لوگ من ویساں تیرے پارے من ویساں لیکن پانی دی ملکیت تیرے نہیں پانی دی ملکیت میں حسین دی یادے پار ہے میرے فوجاں میں دی ان حکومت میں دی سیدہ دے زیادہ گلہ نہ کر میں کوئی ہیکی گل دا جواب دے جیڑا مالک ہون دے جو چاوے کر سنگ دے آدے بالکل جیڑا مالک ہون دے نا او جو چاوے کر سکدے اکبر دا بابا دے اگر پانی دا مالک تو ہے تو ہک جام پانی دا میرے سامنے گھننا جو تو آکھسیں او میں حسین منے سا اے قبر حسین تے میرے ہاتھے اے غازی سرکار دے علم تے میرے ہاتھے روایت اج مل دے اچے جن ٹبے تے چڑھے این فوجیں چلان کیتے جلدی کرو ہک جام پانی تک ہنو جیڑی گل حسین مدینے نہیں منویندا آکھسو تو میں تو کروں حسین کنو گل منوا دے سا کیونکہ حسین اپنی کیتی گل تو بدل نہیں سکدا دریا تین تے ریت نظر آئیے مشکاں چینے تے مدتیاں سکیاں نظر ہیں سیدہ دیو کمینی ماں دا پترا قیامت تک تو گھوڑا بھجا تے کو ذرا پانی نہ مل پوے میں بطول لگے نہیں پی شاباش مالک زندگی کرے بھائی روایت جمل دیں دا جسم کمبا اے حالت دیں دے جسم دی یہ دھیمے دھیمے لے جنال پوچھے حسین پانی کن گئے میں 70 پڑھ دا رہا نا جڑے بزرگ بیٹھے ہو یہ 70 تے فقط دعا کرے سو جڑے کڑیل جوان بیٹھے ہو میں 70 صرف جوان واسطے پڑھتا پیا جوان اللہ واسطے میری گل زندگی چ نہ بھولیں جڑے دھیمے دھیمے لے جے نال پوچھے نہ حسین پانی کن گئے میں دیکھ 70 پڑھدا رہنا میں ادھر رہنا جڑا دشمن کو بھی پریشان نہ دیکھ سنگے او کو حسین آ رہا یہاں کہ حسین پانی کن گئے میرے امام دی آنکھاں وسیئن سجا ہاتھ اپنی سواری دی پہچانی تے رکھے سی تے دھیمے دھیمے لے جان نال کھڑا دے ذرا سجا پیر چانا حیوان سجا پیر چائے تلو چشمہ مرا متھا ہے سیدہ دے پانی تے میرے حیوانہ دے قدمہ چائے تیری کیڑی اوقات ہے جو تو حسین دا پانی بند کرے باقی زخمی سمجھائی کلہ سمجھائی
بترم ہویا سمجھئی ترائے علم میرے بھرا دے میرے کول موجود ہیں میں نیزے دی چون نہ لکھا چھکینا میں ترائے علم نصب کرینا میں سنے تیرے نال نو لکھے اکبر دا بابا دے بیا نو لکھ منگا ہیک ہیک نہ بھیج ان سارے کو کٹھے بھیج میں نعرہ تکبیر بلند کرینا میرے چھکے لکھے دے پار تیرا ہیک فوجی تپ گیا میں بطول لکھیر نہیں پیتا بابا جی ترائے علم نصب کتنے نیزے دی چونجنا لکھا چھکے جی ہائے بلند کرو نا بزرگ ذاکر پڑھ دیں نعرہ تکبیر بلند کیتے جی میں جو دئی دکان تے متھا رکھی کھڑی آدھے ہے تا زخمی لڑدہ ودھے شاباش آخری سطر وین شروع شام ہو گئی زمانے دا رواج ہے چاچا سنی زمانے دا جیڑے بزرگ بیٹھے ہو میری گوئی دے سو بھئی جن زمانے دا رواج ہے اللہ نہ کرے کہیں بندے دا ودہ نقصان تھی وجہ نا ودہ نقصان تھی وجہ بزرگ کٹھے تھی انہیں جمانہ کو آدھیں جار سارت تجربہ ہے اندہ بچے کو جنہیں ایک ان پکڑ کے دلازہ دور گھن ونجو ایک نقصان دے سامنے نہ بلاؤ جتنے تک آپ نے نقصان کو دیکھ سی راندہ اندہ جذبات وز سی راندہ نقصان کو دیکھ کے جذبات ودے نقصان کو دیکھ کے بولو یہ ایک زمانے دی تاکو مثال پیا دینا ایک ڈرائیونگ دا ہی قانون ہے بے اگر کسے کنو ایکسیڈنٹ ہو بنجے کہیں دا نقصان کر کھڑو تو بات موقع تو تسان فرار تھی بنجو کیونکہ انہیں جذبات اتنا ہوندے مت تو ہاں کو نقصان جب پجاؤں نقصان کو دے کے ہمیشہ جذبات آن دے جہائے بلند کرے نا حسین جنگ دی تیاری کی تھی اچانک عباس دلاش تدیر بھئی سید آدھے کھاڑ کے لڑو تجھے میرا غازی مارے روایت اج مل دے حسین اتنی جذبات جنگ کی تھی اتنی جذبات جنگ کی تھی کربلا دی زمین حل گئی خالق دی آواز آن دی جبریل جی میرا مالک آدھے کربلا دے میدان دید مارنا جیڑے انداز نال حسین جنگ ودھ لڑ دے آدم دی نسل مکوے سی کہ میرا مالک میں کیا کراؤں آدھے ویکھو سامنے لیٹی بیتے اچھے جھنٹی بیتے انہ نانا محمد تاج لہا کروں دا کھڑے وان جنہ نانے کو آکھ اللہ پیاد ہے ازان دے حسین کو سجدہ بہو پیاد ہے کلا ہونے یار دو جنہ دو دی پاس لے لے دو دی پاس لے حسین دی سواری تڈن گھنا سو جنہ میں آکھ سا ہاتھ بدی کھڑا پندرہ دفعہ دا زبارہ بھین تے بھیرا دا یہ نہیں آکھ سنگ دا جو تیرے مہمان ہاں کوئی تیرے مہمان کوئی نہ تیری دھرتی تے میں وطن اتنی حج رکھ دا میرے اپنے گھر ہیں تے کوئی امام حسین دے اوکھے لان دا واسطے اگر پہلے وین تے رون نہ آوے اتنی ہائی کریں تیری ہائی دی آواز قریب اللہ مومن سنگے نے چاچا سین جبریل آکے پیغام دیتا محمد ازان شروع کی تھی جوان محمد دی ازان دا مکنہا جو ماں دی اکل آئیے بی بی آدی اپیو دا جلال دکھینی ماں دکھی دی تازی دکھا بی بی آدی لائیے میرا کربلا دا غریب بچڑا حوصلہ کرے جوانی ابھی حوصلہ بابا حوصلہ بی بی آدھے جنگ چھوڑ میں تیرے جنگ دیکھنا آئی میں تیرے سجدہ دیکھنا آئی
جج سہی ذاتن ماں کر سن دے رہندے ہو جو 97 قدم تے زلجنا کو پتہ لگے بولو میرے نال جوان ہو ایویں سن دے رہندے ہو ہتھ کھول جوانی ہوئی ایویں سن دے رہندے ہو اے قاضی دا علم گواہ ہے میں ذات سیدا 97 قدم تے زلجنا کو اپے پتہ نہیں لگا کرو سوال سیدا دا اپے پتہ نہیں لگا وطن کا کیویں پھجدا دا جو 97 قدم تے زلجنا شبیر دے سامنے آ کے زمین تے ٹکرا مارنے شروع کیتے رہے سیدا دے زمین تے ٹکرا کی بلے رہے آدے مولا میری غلطی نال تھوں اے تے میں معافی منگنا او تیری ماں دی چادر جو کھادریا میں کو آدے نام نال سیدا دے ٹرمن آدھے نہیں مولا علم گواہ ہر جاتے نہ پڑھدا جدا ایویں گریا ہوئے تے نہ پڑھدا آدھے نہیں مولا حیمانا لوگ بے وفا سڑے سی سیدا دے زخمیاں اوکھا دے میں دلے لا آدھے مولا کیڑا جانے نے ہو آدھے حسینوں کے وعدہ پیا کرے نا زاکر اکبر دی شہادت پڑھ سی مومن اکبر دا جنازہ گھنا سینا اکبر دی شہادت پڑھی سی لوگ لنگینا سینا آدھے حسینوں کے وعدہ پیا کرے نا شہادت پہلی پڑھی سی شبی تیری آسیا اجامی راضی نویوں میں جامی دی دیگے روسی 4 سالوں دی سی آزادی ہو سی اور جیدے سال دے وال کھلے ہو سینا جیڑی تیری باگ جو ہاتھ پا کیا سی نسا کی میں لہایا بھینا بھینا حسین دی سواری بچنا سو اللہ واسطے بیٹھے نہ سو آمن دیو میں ہی دیکھن پوچھ دا داوی آلے دی میرے دادے دی اکی میں منتا کرے نہ کیڑا دے چڑا تیری بھیڑا کھڑی ہے میں بجو فقط رستہ دیو اللہ واسطے باندھے ویسو یہ نزول جناب بیان دے تکوں دا واسطے باندھے واسو میرا مقصد اٹھاواں نہیں میرا مقصد مکان دے ونے زندگی دا نہیں پتا اللہ واسطے بے ونجو جڑے جوانو اے موقع تک وایا گئے اللہ واسطے بے ونجو جوانو بے ونجو جڑا دے چڑا ہونا اپنے تے کنٹرول
کرے سو میں پردا ریوے جڑے ہلکے دماغ میو اپنے تے کنٹرول کرے سو گھوڑے پاسا لایا اکبر دا بابا دے جلدی کر پاسا چھوڑ جلدی کر پاسا چھوڑ گھوڑا دے کنے ونا اکبر دا بابا دے میں کو چھوڑ دے دے 9 لاکھ میں ایک ملے نبی سیدا دے میں کو چھوڑ میں دی حوصلے نال بابا جی اینو دھی دی کیڑی حالت اینو دھی دی کیڑی حالت دھی دی کیڑی حالت تے جواناں تے کنٹرول کرو جواناں تے کنٹرول کرو اینو دھی دی کیڑی حالت اے ایک شامی دا دامن بگڑے نکل گیا ہاتھ بن گیا تے بندہ خدا میں حسین دی دیا میں بابا دی غلام دی میں کو بابا نہیں لبدا میں نے ہاتھ تے نگاہ رکھے جن تے میں نہ تیر ویسی نہیں تے نہ بابا میرا دھیرے دکھڑی آئی حسین کو پہچان جی دیر لگے بی بی آدھے نگار میں نہ دکھمی بابا سر ماتم سر دا ماتم کھڑے دے روائے جتا جتا کھڑے ہو سر دا ماتم کھڑے دے روائے پیسوں ڈالے کھڑے حسین دی شہادت پڑی سی راج راج کے مکان دے سو دھی کو لئیے شی میرا دے تو اٹھے نے دمائے اٹھاوا دھی جب قدمہ دے گئی ہے حسین سے جیسا رکھایا دھی بڑھ کے نکھے دا کتے دے پتر پہل ہی سر آئیے مصومہ پہل حق دم جائے دوچھی ذرا کلیے مصومہ دوچھا قدم جائے تریچھی ذرا کلیے مصومہ کے دوئے حد خجر جبا دے پہلے دھیرے دھیرے پیو بری رہی ہے اور پیو دیتا